في سبيل الله ہمارا کام ہے علی کا نام لینا علی کا کام ہے گرتے کو تھام لینا دعا ہے مولا کائنات تھوڑا ٹرا یا منظور تے قبول فرما بانیان دی صفے ماتم بچھایا لنگر نیاز قدمیں درمیں سخنے ماں حسین دی اپنی بارگاہ وچ قبول فرما ذکر پاک دا صدقہ مرحومین دے مولا درجات بلند کرے بیماراں مولا شفا یابی دے بے اولاداں مولا اولاد نرینہ عطا مقروضاں دے قرض عطا ہوں انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے ایک صلوات پڑھو اللہم صلی علی محمد حجت خدا بارہویں شہنشاہ دی ظہور و سلامتی واسطے درود پاک پڑھو اللہم صلی علی مجلس پاک قبول ہے مزید روحانیت واسطے درود پاک پڑھو اللہم صلی علی محمد و آل اپنے اپنے مرحومین اور میرے والد صاحب اور سید سلطان شاہ شمسی بادشاہ انہاں دی بلندی درجات واسطے درود پاک پڑھو اللہم صلی علی ایسی صلوات پڑھو مسجد امام رضا شہنشاہ بادشاہ دا حرم پاک یاد آیا اللہم صلی علی محمد و آل ملک پاکستان جتھے عزاداری ماتمی سید غیر سید عزادار علماء کرام ذاکرین خطاب کر رہے ہیں اس دس دن دی مکان پرشاہ ان دی قبولیت واسطے خیر وفیت واسطے ایک صلوات پڑھو اللہ صلی علی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نام امیر المومنین دی مل کے گونجاوے حیدری تیسرا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں واجب ہو گیا حیدری اجازت ہے میں ذکر پاک شروع کراں نالم فاضل ذاکر ہاں نہیں ذاکر وانگ جلال میڈا میں ماز ملنگوں حیدر دانی غیر دیوال خیال میڈا بان پکڑی شبیر میڈی ولسین خاتون دلال میڈا شمس کلندر مرشد ہے جڑا مڑ تو ہے لجبار میڈا سبحان اللہ مست کیا ہے الست کیا ہے بلند کیا ہے تپست کیا ہے اے جولائی ختم اسی عزاداران مظلوم کربلا اگست شروع ہو جیسے 14 اگست ہر بلڈنگ تے جھنڈے ہر موٹر سائیکل تے ہر کار تے ہر ویگن تے بابا جی شاعر دا روح موجود آ اس عکس لے تصویر لئیے وہ اندر مست کیا ہے الست کیا ہے بلند کیا ہے تے پست کیا ہے اگر جی 14 کو مندہ نہ آئے والے 14 اگست کیا ہے اللہ سبحان اللہ ایک نعرے تکلیف کر دیو حیدری لٹ کے کھایا راج نہیں ہوندا ننگا پنڈا کاج نہیں ہوندا دشمن علی دا مکے جاوے پینڈا ہی پیندا ہے حاج نہیں ہوندا مل کے حیدری درود پاک پڑھو میں ذکر پاک شروع کراں نہیں ماشاءاللہ مجمع کافی ہے مہربانی کرو ہی کچھ پڑھو سیٹنگ نال اونچی چ پڑھو اللہ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ
وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ حَسَنَيْن دے نانے دی ذات درود پڑھو صدقے تہاڈی محبت آرزو حسرت ویکھ کے بھی ساڈی نبھدی نہیں نہ حسین توں ادھ رات ویلے دھیاں تے بہناں نوں نال لا کے شاہپور حسین دی حویلی چاہے ان دیاں بہناں نوں ان دی ماں نوں مکان دیواں مقصد تان سنا لے میں منڈی بھائی جان شاہپور والے وے لفظ پڑھیا ٹریا وطن تو نال پھراواں دے بھائی جان بزرگ سید کھڑا ہو گیا آندا ظہیر لیا گدی میں نپڑیا کر میں کہ مرشد دا حکم کر اس آکھے دی جڑی جات مکان دے میں مومنا نو میری طرف ہوئے پیغام سنی او ٹریا وطن تو نال جنازیاں دے کائنات دا پاک نوابے ٹری حسن دی جا تے آن دی امڑی سفر کو سمان او ودا لک لکے شبیر دی پکیڑ رکابے اجا پدھران دی دا اسگر ہے کیویں کرسی سفار ماں حسین دی انسو قبول کری نوکرم بابا نوکرم او ودا لک لک رو شبیر دی پکیڑ رکابے اجا پدھران دی دا اسگر ہے کیویں کرسی سفار ربابے قافلہ ٹر پیا پاک محمد مصطفیٰ دے روزے تے آیا بیبیاں دی غازی جی اماں چنگے پتر وہ ہیں جڑے ماں پیو دا کھما ابا جی اماں ایک واری میرے کولا اما حکم کر نانے دے روزے تے ہاتھ رکھ اما کی قسم چویلی میں بی بی ڈا مار کے آنی تیری زندگی وچ وا جے قید تھی گئی کون دیے شہزادی ودا ہر کوئی کھسی رول گئی تے عباس دی مرشد او ہے وہ بین چپاوے ہاتھ کریاں نہیں رہندی عزت بھرا دی ودا جگ سارا اے تانا ڈیسی اندی ماں نائی سید ماں حسین دی تہاڈا پرسہ قبول کرے سونے انسو آ گئے او ماں بڑی راضی ہوندی اے جندے غریب پتر نو وین کر کے رویا جاوے رو رو کے آندی حسین ماں کت کت رووی او میرا سوہنا بچڑا دریاواں تے رواں ہولی دے تندور چ رواں کوفے دے بازاراں چ رواں ماں تے رلی ودی نے حق بندا شاہپور پھٹیاں لیوں صف ہوندی مدینے کوئی محمد دی دھی ایڈی غریب ہے جا جا تے آ کے پتر دی مکان ودی جلدی نال دعا دے کے ویندی ممنا نو بھلا ہونے تسا میرے حسین نو بھجدے ہوئے گھوڑے تو لاندا ڈٹھنا تہاڈی جنت دی ضامنا سدھی وہدی ہے کربلا انسرو مال جی پوست کر کے بھائی جان کربلا وہدی ہے حسین
جاگ ماں زخمہ دا علاج گھن آئیے سارے زخم شبیر دے ٹھیک ہوئے سن او ماتمیوں ایک زخم ہے سہا ٹھیک نہیں ہویا رو کے اکسی ماں مرون جیو گیڑا زخم ہے یہ جنہیں باقی ہے رو کے اکسی اماں میں نے بھین دی چادر دا زخم ہے ماں حسین دی تو اڈو انسو قبول کرے سونی مکان ہو گئی ہن جو صاف کر کے عبادت سمجھ کے ایک درود پاک پڑھو اللہم صلی اللہ نبی نے سلطان دا فرمان ہے اپنی مجلسن و زینت دیو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر دے نال لہذا عبادت دا اسم مکمل کرن واسطے ایک ڈیڑھ شیر قصیدے دا اور اس تو بعد ربط مصحف دا بنا کے مرحوم بھٹی صاحب دی یاد چ تے شہزادہ میر قاسم دا جنازہ برآمد ہو جاسی نبی نے سلطان دا فرمان ہے اتنا مجمع چلو کسی دے ذہن تے فرمان نبوی آوے دے بانیان دی بخشش پڑھن والے دی رون والے دی سنن والے دی نبی نے سلطان دا فرمان ہے جڑا بندہ صبح دی نماز اول وقت چدا کرے میں محمد دا روح خوش ہوندا ہے بندہ مر جاوے اس دے گھر والے اس نوں جتنا جلدی دفن کرن میں محمد دا ہاں ٹھڑدا ہے دھی جوان ہوئے پیو جتی لاوے اس ویلے پاوے جدو دھی دا رشتہ عقد کر دے وے میں محمد دا روح خوش ہوندا ہے سرکار علی بادشاہ دا بس گفتگو شروع ہو گئی ایک سیکنڈ ڈیڑھ سیکنڈ دا یہ ہے فضائل سرکار دے ملنگ دا اور اس تو بعد ایک ڈیڑھ شیر قصیدے دا تھوڑا ماحول ایک نظام ٹھیک ہو ویسے اس تو بعد ذکر مصائب کیونکہ سوزی ذاکر دا کام میں بھی تھوڑا جا ایک آدھ شیر قصیدے دا سرکار دا ایک ملنگ ہے درویش ہے جس دا نام ہے برہ کیا نام بابا جی برہ اس دے چار دوست ہور بھی بزرگ ہن اے بظاہر بابا جی اکھی تو نبی نہا اندھا دعا منگو اکھی دا بندہ اندھا ہوئے نعمت ہوندی ہے لیکن شالہ کوئی دل دا اندھا نہ ہوئے دل دا اندھا ہو ہوندا ہے جڑا مرشد علی دی معرفت تو دور ہوئے وہ جڑے دے چار دوستاں او روز اندے کول آ کے نتانا تنگی تنگ کردے ہن بھی برا تو آنا میں اپنے مرشد علی نو بڑا ہی مننا ہو سکے کوئی شک کے انہاں آخیا شک تو کوئی نہیں لیکن اسا خواب ویکھے چار دوست پہ آدھے برا نو اسی جنت چ پہنچ گئے ہیں تو جنت تو باہر ہے اس آخیا یار ہو ہی نہیں سکدا اس آخیا چلو یہ تو زہری تہاڈی گفتگو ہے آپ آؤ ازما لویے اس آخیا کیویں اس آخیا اپنے چارے نام کاغذ تے لکھو برا پہ آتا جڑا اکھی تو نبینا ہے توجہ کرے بڑا لطف سی اپنے چارا دوست نو آخیا چارے نام لکھو لسٹ تے کاغذ تے پرچیاں بنا لو پنجواں میں مسکین دا لکھ چھڈو او پاک امیر علیہ السلام دی زری تے نجف پے نے زری تے کاغذ رکھ دے نے پتہ لگ جے سی جین دے کاغذ تے پہلے مہر لگ گئی او جنتی اے ہائے او میرے اللہ گرمی منائی پے ہو نا شاپ اور بھٹیاں لیو لو جی ٹردے ٹردے سرکار امیر دے مزار تے آ گئے پرچیاں تے نام لکھ کے برا سرکار دا بھی نام لکھ کے انہاں رکھ دتیاں ایک وقت معین کر دیتا آدھ گھنٹہ گھنٹہ پندرہ منٹ بھی منٹ بھی اس تو بعد پرچیاں اٹھا لی سیں ویکھ سیں بھی کندے کاغذ تے مرشد علی دی پہلے موڑ لگ دی وہ آدھ گھنٹے تو بعد جوانوں ماتمیوں یہ جڑے چارے اکھی والے ہن وہ پہلے چلاک بھی ہن پہنچ گئے انہاں اپنی پرچیاں چکیاں انہاں آخیا برا جملہ ہی ہو جے ٹیپ دا برا تیرا مقدر برم آندا لعنت ہوے ایسے مقدر تے جڑا علی دے دروازے تے آ کے بھی نہیں سوریا اس آخیا وہ کیسا مقدر ہے پاک امیر دے دروازے تے آ کے بھی نہ سوریا انہیں تے لعنت ہے اس آخیا ہویا کی ہے تھوڑیاں جو اکھی ہیں کی ویکھیا جے انہاں آخیا مبارک ہوئی تیرے کاغذ تے موہر ہی کوئی نہیں بہرا ہے نا تے ساڈے کاغذاں تے پاک امیر دی مہر لگ گئی اس آخیا تہاڈا کام ہو نہیں گئی اس آخیا ہو گیا اس آخیا تسی ٹر ونجو جدو میرا ہو گیا میں آ ویسا ہوں اکھی تو ہن کوئی نہ بھائی جان شاہ پور بھٹیاں نے جتوں دور دراز تو دار ماتمی پورا علاقہ کٹھا ہے ٹٹولدا دیواراں پاک امیر دی مزار تے متھا مار کے آندا مولا ہن میں جنت لے کے وجنی ہے پاک امیر دا مزار چ آواز آیا برا
اکھی کھول برے اکھی کھولیاں تے سلامتاں آوازاں دا برا پریشان نہ ہو انہاں دی پرچیاں خالیاں تو کاغذ ودھا برے کاغذ ودھائے سرکار امین نے لکھیا برا بریو نار بدست حیدر قرار سبحان اللہ سبحان اللہ من تے انج من بھی نبی نے انوکھی عطا کر دے من جیندے جنت دی مہر لا کے دے من وانج برا تو جنتی ہے ایک شعر قصیدے دا اور اس تو بعد ربط مصیب دا صلوات پڑھو تے میں قصیدہ شروع کروں نہیں گرمی تو ہے موسم جو ہے لیکن بہن بھرا دے ذکر تو کوئی چیز وڈی نہیں یہ گرمی کیا ہے سردی کیا ہے ماتمی تے کوئی عزادار دے اثر نہیں ہوندا امام حسین دی مودت محبت دل چ ہووے کوئی چیز مولا دی سو اثر نہیں کرتی صلوات ان فریش ہو پڑھو میرا دل میں قصیدہ پڑھو منو تا گل میری ساری چنگی منو تا گل میری ساری چنگی منو تا گل میری ساری چنگی چنگی ہوئے منیا ہے منو تا گل میری ساری چنگی گل میری ساری چنگی منو تا گل میری ساری چنگی منو تا گل میری ساری چنگی گل منواں شاہپور بھٹی والے کو گل ہی ایڈی چنگی مننی کو سی مجنوں ضرور سی منو تا گل میری ساری چنگی گل میری ساری چنگی منو تا گل میری ساری چنگی بابا نے ساری چنگی بڑے دن بعد آئی چنگی ہے مولا تین شفا دے چنگی گل سناوا لالا میرے لو ویکھ میں گل سناواں منو تا گل میری ساری چنگی لکھا ہزار کولو کھوڑے مکارا کولو لکھا ہزار کولو کھوڑے مکارا کولو اکو علی دی سرداری چنگی اللہ اکبر اللہ اکبر آئی امتیاز کمال ہو گئی قصیدہ پسندے بولے جی پسندے بولو تو صحیح زور میں آ رہے ہیں گھبری تسی گئے ہو منو تا گل میری ساری چنگی پاک رسول ذری تے نہ دعا منگن دین دین نہ ماتم کرن دین دین سرتے دورے لے کے آ جان دین بدت بدت اس موضوع تے میرا شعر سمجھا اے وچ مدینے پاک دعا نہیں منگ سنگ دے سنگ دے
کرو بندے ہوں دے سبحان اللہ منو تاں گل میری ساری چنگیاں گل میری ساری چنگیاں سبحان اللہ اللہ وی نال حسین اللہ وی نال حسین حسین کرندا ہے کیڈا کمال ہووے اللہ وی نال ہووے کیڈا کمال ہووے سبحان اللہ فرد ثانی مصیب دے رب دی خاطر چار وین تے طالب دعا کوئی کمپیٹیشن مقابلہ نہیں جتھے 72 جنازہ ہوئے بس ماواں دھیاں راضی جاون تین دن دا مہمان ہی اکبر دا بابا وقت کوئی روسی تے روسی مرحوم بٹی صاحب دی بلندی درجات واسطے ایک صلوات پڑھو اللہم جڑے درد والے لوگ آئے بیٹھے صرف درد پیدا کرنے واسطے میڈیاں دھیاں رول گئی سدکے رون دے آوے ہائے کر دے آوے آدی آئی حسین درد والے لوگ آئے بیٹھے صدقے آواز دے اکبر دا بابا میرے مان مک گئے صدقے و شاہ پورا لیا تواڈی منت کر سائی سات محرم دی رات دعا منگنا اللہ تانوں مدینے لے ونجے جدو مدینے جاؤ پاک رسول زری نو ہاں نہ لا کے گل کرے زری نو ہاں نہ لا کے آکھے پاک رسول وڈا مظلوم ہے اپنی زری بنوائی ہے حسین دی بنوائی ہے اللہ
دینا تدساں او تیری دھیڈ قبر لبدی نہیں صدکے ہن کربلا اے کربلا اے اللہ دینا او تدساں او تیری دھیڈ قبر کتھے جڑی آدی اے بابا سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکدی وے بابا میں اسے دربار گئیاں جتھے اٹھ کے تذیمہ کرنا ہے وے بابا جڑے تخت بیٹا مینوں جھڑک دے کے آندا بتول مسئلے تو بھول گئی ہے وے بابا حق دیوڑ نہا لیکن انجنا کھیا مسئلے تو بھول گئی ہے ہن میں تانوں اس شہنشاہ دے وین سناویں کوڑا ربط بنایا ذہن بنایا ماحول بنایا مسائل دا پڑھنا میں شہزادہ میر قاسم ہے قبلہ رسل زہری صاحب تے کسے بندے سوال کیتا بابا جی اے دسو سارے شہزادے امیر آئے ذاکر الماد زیادہ امیر کا سونو امیر کیوں آدن سیئے ڈھا مار کروں گا آدن ہی واسطے امیر آدن اینو تیرا سال دی زندگی تائیں اینو ماں آپ کھویں دی آئی اے ہون رنے ہو صدکے صدکے اینو کھاون دا وال نہیں آندا تیرا سال دی زندگی تائیں اینو ماں کر کے آنی وے میرا سونا بچڑا میں کوئی گھوڑا دے صبح کیتے تے نہیں پالیا میرا یتیم بچڑا ہن توجہ تہاڈی ہوگی تانوں ایک وین سناوا جس چیز دی تانوں انتظار ہے میں شوارا بن دے وچ شارت گرم تو کربلا اے بابا کربلا اے اج نہ روسو امتحان لینا دے امتحان دی راتی اے نوکر بابا نوکر میں او بن رے دا واقعہ پڑھدا وہ جائے شیوارا بان دے وچو شارت گرم تو سوکھی چاہیے صدقے صدقے مکان اتنی ہونی ہے جتھے میری نظر ہو ہی نہیں سکتا جیندی ماں پوچھیا وہ میں ڈکا سمکن گے شاگٹڑی کھول وکھائی بی بی منہ بچڑے دا چمن لگی تصویر نظر نہیں تصویر ہویا تو چمیا صدقے صدقے رولو بابا صدقے نوکر او بی بی منہ بچڑے دا چمن لگی تصویر نظر نہیں صدقے تھوڑا جہ سمجھا کے نا چڑھن والا ڈاہویں دڈی شہزادہ امیر قاسم موت دی وردی پا کے چاچا جیو میرا سونا بچڑا چاچا مینو موت دی اجازت دے سیدن دا قاسم لال تو تے سوکھی منگی ہے جاننا ہے نا تیرے ٹر وجن تو بعد میں شبیر دے دو بھاری نقصان ہو گئے ایک تو میرے بھرا حسن دے گھر دا چراغ بجھ وجنا ہے دوجی میری دھی بیوہ وجنی تے قاسم شریفاں نوں دھیاں دے وڈے ارمان ہوندے نے بیوہ ہون دے روندا روندا ماں دے حجرے چ آیا ماں تے پئیے دید ماں دی کیڑی حالت ہے مصلی عبادت وچھائی بیٹھی دعا والے ہاتھ بلند کر کے آنی میرے اللہ قربانی قبول کری
قاسم نے ماں دے قدماں تے ہاتھ لایا پئی جناب فروا دی دید دا مار کے آندی وے قاسم لال جی دا ودائے اما کیا کراں چاچے تو وینا اجازت نہیں ملدی تساں دے جیندا ودان دسا یتیم کھن ونجے اچانک روندے روندے موڈھے والے تویز تے نظر پئی کھولیا اُتے لکھیا حسین جدو میرا قاسم ٹرے کو روک نہیں اندرو خوش ہویا ماں کو آیا ماں ویکھ تے سہی میرا بابا میرا سفارشی بن کے آیا قاسم آ میں تیرے نال جلدی ہاں میں کوئی آما میں علی سخی دی نو ہاں ماں تے پوت ٹردے ٹردے شاہپور بھڈیاں لے آؤں اس مقام تے آن جتھے سبون قدوس سنی تسبیح بیٹھا پڑھدا میرے آقا نے ڈٹھے نا بھر جائیے ماں نو دور نظر پئیے میرے آقا نوازن عباس جی مولا ایک کرسی گھنا حسن بھرا تو بعد پہلی واری اج میرے گھر چ بھر جائی اماں تو بھی سوالن بن کے حکم کروا میں ٹر کے لگا ونجا آواز اندر شبیر حکماں دے موسم ٹر گئے کرسی تے باو نہیں شبیر میں کرسیاں تے باہر نہیں آئی اے بھرا دا خط تھی خط پڑھیا ہنجو خط دے اتے آ گیا فرمیندن قاسم وج حوالے رب دے شاہپور بھٹیاں لو جیڈی میں لطف نال پڑھ رہا تو انہوں نے بھٹی صاحب دا ایک بن سناوا جا قاسم چڑھیا گھوڑے تے اتے بن تصویر حسن دی ویکھ جنازہ ویرن دا چکی کمر بتول دے آئے میرے اللہ کئی تزادار آئے بیٹھے نا صدقے صدقے لایا گل کبرا کوالیاں نے ہلی نگری مارو صدقے صدقے اجے میں سیر شروع میں ہون کیتا ہے خستہ تن دی لایا گل کبرا کوالیاں نے علی نگری مارو صدقے آج سین فروان میں مبار دینی پن کے یہ ہو ہی نہیں سکدا آرام نال سن دے آؤ اترے ایسے شہید ہیں جی بابا نوکراں نوکراں آیا یا لایا گل کبرا کوالیاں نے حلی نگری مارو میں تو محنت نال پڑھنا ہے نا صدقے صدقے پورے علاقے دا مجمع کٹھے شاہپور بھٹیاں لے مرزا بھٹیاں کتھو کتھو سید فقیر زدار تشریف فرمائن ترے ایسے شہزادن جنہوں پاک عباس نے خود سوار کی تعظیم تے شہزادہ اونو محمد تے شہزادہ میر قاسم جدو شہزادہ میر قاسم نے سوار کی تا نا زین تے رکابہ چ پیر دے کے دو دو گھنٹہ لیتی ہیں سے کئی مومن سمجھ گئے عباس جاندا بھی گھوڑے دے سوما تلے پمال ہونا سا ہن میں مسائب شروع کروں گا آواز آندا قاسم جی چاچا جان جنگ دا تو میرا شاگرد ہے ہاں چاچا این ملونا تو گھبراوی نا تیری رنگ چ ہاشمی خون ہے میں علی دا پوترا
میں ہوا نو تابع کر کے میں سامنے ٹبے تے بیوے ساں میں تیرے کناں تے گلاں پچھے ساں ٹھیک چاچا میدان کربلا دے وچ ہے 4000 لشکر سامنے آئے آواز آندا قاسم لال جی چاچا ہوشیار ٹھیک چاچا 4000 بندہ سامنے آئے آواز آندا قاسم لال جی چاچا واگ سجے موڑ آواز آندا میرا لال ہن کھبے موڑ آواز آندا ہن زین نکل تے گور سوار کر او جوان نو ماتمیاں قاسم زین چ نکلیا اے اس ملاؤں تے وار کیتا وصل جہنم ہویا اے دوجے اگے لگ تے بھجدے آ سیداں دا کھڑ کے لڑو تسا میرا بھرا اکبر ماریا اے صدکے صدکے میں پنیے کھڑا تے پن لویا صدکے ہو نہیں سکدا شہزادہ میر قاسم بڑا تیرے آن سنا آواز آندا او کمینیوں کھڑ کے لڑو تسا میری پھپھیاں دے خیمے پٹائے وچند لوگ آئے میرے آقا دوالن اے قاسم لال جی چاچا ہوشیار گھبراویں نہیں ٹھیک ہے چاچا والن ہن دین چ نکل تے وار کر میرے آقا نے دین نکل کے وار کیتے ملاون وصل جہنم ہوئے جدوں دین پئیے نا پچھلے سال دی عرضت دے پاسے ویکھ کے آندا کیا ودا دینا اے تو تو او جوان اے جڑا 100 بندے نال حق اللہ لڑنا اے اس ملاون غصہ آیا اے غصے آن دے باوجود آپ نہیں آیا ان چار پتران ارزق ملاؤں دے اس چار پتر جناب حسن دے یتیم دے مقابلے بھیجے آواز آندا جلدی کرو حسن دے لال نو زہین تلاؤ چار پتر ارزق ملاؤں دے آئے میرے آقا باز آواز آندا قاسم لال جی چاچا ہوشیار اے چارو ملاؤں دے جنہاں دا پیو بڑا جنگی فن وچ ماہر اے حوصلے نال دھیان نال واگ سجے موڑی ہن کھبے موڑ آواز آندا ہن زین نکل تے گور سوار کر او ماتمیوں میں پر چھڑیا تسا سن چھڑیا جدوں واسلے جہنم ہوئے ارزق ملاؤں نے ڈٹھے غصے دے نال زین تے سوار پئیے جناب عباس دی دید امامہ کھول کے گل جا گیا مولا دے قدمہ تے ہاتھ لا کے آندا ماں دی چادر دا واسطہ ہی ہون اجازت صدقے صدقے او شاہ پورا لے صدقے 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 بھائی دل افکار آواز آندا ماں دی چادر دا واسطہ ہی ہون اجازت اے 13 سال دا یتیم کجا اے ارض کجا آواز آندا عباس لڑنا نہیں قدماں تے ہاتھ لا کے آندا ارمان اس گل دا اے بھیڑ بھرا دی چپ کھا گئی اج اجازت ہوے ہاں اس ملاؤں تو پوچھا میرا 13 سال دے یتیم نال کیویں لڑن دی جرات کرنا ہے ارزق ملاؤں سامنے آیا آواز آندا چاچا اے ارزق ملاؤں نے میں 13 سال دا بالا آواز آندا قاسم لال گھبراویں نہیں ٹھیک چاچا ہوشیار ٹھیک چاچا آواز آندا واگ سجے موڑیے آواز آندا ہن کھبے موڑی آواز آندا زین نکل تے اس ملاؤں نو گل دا چھٹکا دیتا ہے وصل جہنم ہوئے پسرے ساج لئی نیڑ پئیے وے کے آندا حیرانگی دی بات ہے 13 سال دا بچہ ہے قاسم نو کوئی نہیں ہون تے زین تو لہا سکیا 500 گھوڑ سوار مل کے حملہ کرو قاسم نو زین تو زمین تے لے آؤ او جوانا 500 گھوڑ سوار نے مل کے حملہ کیتا ہے جد عظیم تے آ قاسم آ جدو زمین تے آیا تقسیم ہو گیا ہے مشرق دے مغرب شمال دے جنوب عقل مار کے آندا چاچا میں لہندا پیا صدقے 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 عقل مار کے آندا چاچا میں لہندا پیا آواز آندا میں لال ابالا نہ تھیویں آندا پیا مینوں راہ نہیں لبدا پاک شبیر نے کمر توکل دی بدھی شاہ پور پھٹیاں لو پورا علاقہ کٹھا ہے
ميدان كربلا دوچاس کیا دے دن ایک بزرگ ایک ٹکڑا چیندا چوندا ہاں نہ لیندا سیدا مار کے اندا تو کون بزرگ جڑا وچ گرمی دے اتے ودا تکلیف کریندا اے او میرے چن قاسم دی لاش دے ٹکڑے ودا چوم اکھیاں جڑی اپو جواب ملے سرسو حسن موت دمارا ودلا شدت حسن بقیا چھوڑا صدقے او تیڈا ویر حسن موت دمارا ودلا شدت ٹکڑے صدقے صدقے بڑی مکانونی چادر وچھائی اس کوئی ٹکڑا اس جا تو کوئی ٹکڑا اس جا تو کہیں کہ ویلے ڈھا مار کے آندا قسم لال ہن میں مک گیا او مینوں اکبر دی موت کھا گئی میرے نال مدد کرے میرے نال مدد کرے خیام تک گٹھڑی چائی اس ہاں نہ لائی اس قسم لال مات مر گئی ہو سیا میرا دل ہے بھائی امتیاز بھائی مدر بھائی ریاض جیڑا گانا ہے تے مہندی لے آؤ میں ایک نوحہ بٹی صاحب دا پڑھ کے دو وہم تواڈی آنسواں واسطے بچائے انہیں تے موہر علی دی لینی وات انشاءاللہ اختتام ہو سی ہو ہی نہیں سکدا شہزادہ امیر قاسم دا گانا ہوئے مہندی ہوئے شہادت پڑھا تو آنسوں تو بغیر خیرات تو بغیر سینوں میں فروان پنڈ تو بغیر ٹور بندے ہوئے نہیں سکتا دم مرن دی جانے میں اعلان کر دینا حضرات آج شاہ پور بھٹیاں دے وچ حسن دے یتیم دا جنازہ کیتا سیدہ برامر جس کسے شریک ہونا ہو کے آ سکتا ہے آج روکن والا کوئی نہیں اینی ماں فروا تو انو دعا دے سی ایک کربلا بن گئی ہے صدقے صدقے جنازیاں دے اعلان ہوندے رہندے اج اس یتیم دا جنازہ ہے جن دا سر تے پیو کوئی نہ اون دی ماں دی او میرا یتیم بچڑا میں تو اوکھا تیرا سال پلیندی رہی آ صدقے صدقے کوئی امتحان دی راتی نہیں او میرا سونا لال میں تو اوکھا پوریا کٹ کے تینوں تیرا سال میں اس واسطے تے نہیں پالیا بھی گھوڑے دے سم کھا ونجے صدقے صدقے قیام وچ گھن آئیں جناب فروا دوازن دا شبیر اے ہن گانا ہونا تے میں وین پڑھنا ہے اس موضوع تے میرا وین ہے آرام نال سنو آنسو او آنا ہے جن دے تے علی دی دھی دی خیرات دی مہر ہے ہر آنسو دی ضرورت ہی نہیں آ ونجے کیونکہ لالا کے بیٹھ کے پیانا نا بھی آنسو ہوندا جڑے ایتھے اندر بندے سینے تے سٹ لگے نہیں تے آنسو آ ہی نہیں سکدا صدکے جاواں تواڈی منت کرے نا اے سال تے تسی لے آئے ہو ایندا سال ہو سکے تے نال چار سال دی سیدادی ہووے جیڑا سیرا چاہوے جیڑی گانا چاہوے شبیر قاسم کے تھے آوازاں دا بھر جائی اما اے گٹھڑی وے ڈا مار کے آندی وے شبیر اے گٹھڑی کجا تیرا سال کجا جیڑا لبھیا گول آیا ایک ٹکڑا چیندیے چمدیے ہاں نہ لیندیے ایک ٹکڑا چیندیے چمدی ہاں نہ لیندیے آوازاں دا بھر جائی اما کیا پئی گلیندیے بی بی ڈھا مار کے آندی بیٹھی پر گگلیندیا چہرے دے او منہ پوتر دا چمدی حامی او میں کو نہیں لبدا منہ بچڑے دا میں ڈٹھے نہ برا جن دے واسطے میں محنت کیتی ہے ماتمیوں تے گلینی کیا ہے come on.
مرنی بے واقو تھی وے وارسنا صدقے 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 کربلا بن گئی بھائی ذوالفقار کربلا اے کدی کدی ان پرسے ہوندن نوکر ماں دی حسرت آئی بھائی جان نے ماں دی حسرت آئی اللہ کردا میرا قاسم سہرے پوندا کھار چردا او میں کو نہیں لبدا وہ ہاتھ گانے والا اوے جی ظلم کما گئے شامی او سدی رات دی پرنی بے واگو تھی بے وارسنا دو بہن بچائی پہ موہرا لے انشاءاللہ مقام ہو سکے کبرا آواز آندا ساری بیبیاں چپ کرو مینو بندنے نال ایک وینڈ گل کرن دیو بول شہزادی بیبی رو کے آنی میں تا آئی اوے سیر والا میں تا آئی اوے سیر والا جنو ہن وی روئے نہ وے میں تا آئی اوے سیر والا والا میں کنڈ سے ہرنے پہ دچالا کیویں کنڈ وچ کھا کے رویندی ہے دس کیویں مکان چلیندی ہے صدقے صدقے اجے میں چھوڑنا کوئی نہیں دو وین موہرا لے بزرگو بچائی پہ آئے ہو نہیں سکتا بندے ماتم کرتے باہر نہ جاوا او میں تو فخر کریں دی رہی میں تو فخر کریں دی رہی میں نو چاچے دی تھئی میں نو چاچے دی تھئی میری دل دی دل وچ رہی ان لوگوں جس چیز کی انتظار ہے مرحوم بھٹی صاحب دے رنگ کیونکہ عاشق ہے نا میرے بزرگوں کے دور دے بہن دے قاسم دی جنگ لٹن دے بعد اے ملون دربار چ گیا ہے یزید ویکھ کے آندا او کمینہ انعام جو لینے آرام نال سنو اگر تہاڈے ذہن چاہ گیا بہن تے مجلس پوری ہو ویسے انعام جو لینا ہی دست سی حسن دے لال وزیر تو لایا کیویں آندا او ملونا جڑا ظلم میں کیتا ہی میرے کرن تو بعد اون دی ماں نو نظر دی کائی شے نہیں اچھا بڑا حوصلے نال دسی بھی اون دی ماں نو نظر دی کائی شے نہیں انعام تینوں ڈھیر دیساں لیکن بھرے دربار دے وچ ایک غلط دس حسن نے لال نو زین تو لایا کیویں اے ملون یزید دے پاسے ویکھے ویکھ کے آندا ہے میں مان مکا وہ فرواڈا لایا زین تو حسن دلال او ایک قاسم نہیں زہرا دا بچڑا کے اموک قاسم دے کربلا اے رو لو صدقے صدقے او ایک قاسم نہیں زہرا دا بچڑا گیا مگ کا اگلی سطر سن سو ماتمی ہوں وہ شبیر نو دھوڑ چونا
اج کیتا پمالے او ودی پوچھ دی اک برا بابے تو ہاتھ کے نگہ محلیا صدقے یا حسین یا حسین او ودی پوچھ دی اک برا بابے تو ہاتھ کے نگہ محلیا پوچھ دی کبرا بابے تو ہاتھ گن گئے مہنیا واہ ویکھیاں دا ملاؤں انعام جو لینے سارا دست صحیح واقعہ کیتا کیڑا ہی ویکھیاں دا ملاؤں جیڑا بندہ نو یدھی رکھدا ہے نا باویں کمینہ ہا کمینے دے دربار چ کھلو کے انڈا برداشت نہیں کر سکدا جیڑا کام میں کیتا ہی او کمینہ دست صحیح کیتا کہ اے ملون ویکھ آندا ہے میں بخت علی دی وہ نہ دا لٹیا دو گھر تھی گئے برباد ہر کوئی وس سکدا ہے پر حسن دا گھر نہیں ہو سکدا اے حسین سکتا ہے پر حسن دا گھر نہیں ہو کیتا کہ ظالم دا میں کدی کیتا وہ حسن دی نحکو جیڑی کر دی رہی فریاد او نا سارے رہنا پے کے رہ کے نہ ونڈا ہے ویر نوکر نوکر او میرے ماں پیو سب اتے کو آندا مسلماناں کی کیتی ہوئی حسن بادشاہ دا گھر یار دتے حسرت آئی تو سہر پاویا تو گانا پاویا مات مر گئی مات میں حسین